أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم حضرات و حاضرین،
ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا مالک میری اور تہاڈی طرفوں اپنے سوہنے نبی آخری رسول آخری پیغمبر تھے درود و سلام پہنچائے صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں آج دے اس عظیم الشان فقید المثال جمعۃ المبارک دے خطبہ دے اندر چند باتاں اس حوالے نال میں عرض کرنیاں نے کہ رمضان المبارک تو بعد یہ جمعۃ المبارک دا پہلا خطبہ ہے رمضان المبارک دے مہینے دے اندر او دیاں رحمتاں او دیاں برکتاں اور بڑیاں سعادتاں جو کہ رمضان المبارک دا مہینہ اس ساریاں چیزاں سمیٹ کے ساڑھے تو رخصت ہو چکے ہیں رمضان المبارک دیاں او کھڑیاں او سعادتاں او تجلیاں او رحمتاں او برکتاں ساڑھے اندر نہ رہیاں اور سانو آج احساس بہت زیادہ ہو رہا ہے کہ اللہ دا کتنا بڑا احسان سی کہ جس اللہ نے سانو صحت دے نال عافیت دے نال رمضان المبارک دا مہینہ نصیب فرمایا اور اوہی مہینہ جدے اندر اللہ نے بڑیاں رحمتہ دے نال سانو مالا مال فرمایا اور رمضان المبارک گیا بہاراں رونقاں رحمتاں اور انج لگدا ہے کہ رمضان المبارک ہی گیا ساریاں بہاراں نال ہی لے گیا رمضان المبارک دے نال نال جو عبادات جو نفل و نوافل اسی کر دے سب کچھ جاندہ رہے حالانکہ صرف رمضان المبارک گیا ہے اللہ ہے او دی رحمت بھی ہے رمضان المبارک گیا ہے ایمان ہے سب کچھ ہون دے باوجود
تو دوری شروع ہو گئی۔ رمضان المبارک دے اندر انج لگتا ہے کہ نماز فرض سی ہون فرض نہیں، انج ہی لگ رہا ہے۔ تو میرے بھائیو آؤ میں چند باتاں اس حوالے نال عرض کراں گا اور تہاڈی توجہ اس طرف دلاواں گا۔ کوئی بھی عمل کیتا جائے او دے تے ہمیشگی بہت ضروری اور استقامت بہت ضروری۔ بندہ استقامت نو سمجھے تے استقامت ایمان تے ہونی چاہیے۔ ثم استقاموا، توحید تے استقامت ہونی چاہیے۔ نبی علیہ السلام دی محبت دے اندر فرق نہیں ہونا چاہیے، ساڈی عبادات دے اندر فرق نہیں آنا چاہیے، استقامت ہونی چاہیے، دین تے قائم رہنا چاہیے۔ اے نہیں کہ رمضان المبارک آیا تے نمازاں شروع، رمضان المبارک آیا تلاوت شروع، رمضان المبارک آیا نفل و نوافل شروع، رمضان المبارک آیا صدقہ خیرات زکوٰۃ شروع، رمضان المبارک آیا غمخواری ہمدردی آ گئی، رمضان المبارک آیا عبادات دے اندر توجہ، عبادات دا ذوق، رمضان المبارک گیا نماز بھی گئی، رمضان المبارک گیا عبادات دا شوق بھی گیا، رمضان المبارک گیا قرآن دی تلاوت بھی گئی، رمضان المبارک گیا مساجد دی رونقاں بھی ٹر گئیاں، رمضان المبارک گیا ہمدردی غمخواری بھی چلی گئی، رمضان المبارک گیا ذکر اذکار بھی گیا، رمضان المبارک گیا ساڑھے دلوں دے اندر خوف اور ڈر بھی گیا، رمضان المبارک گیا درود پاک دا ورد بھی گیا، رمضان المبارک سب کچھ رمضان نہیں تے کچھ بھی نہیں۔ اور لوگوں ثم استقاموا، استقامت کس چیز نو کیا جاندہ ہے کہ اگر کوئی بندہ شادی شدہ ایک ماہ ایک مہینہ اپنی زوجہ اپنی بیوی اپنی وائف اپنی اہلیہ نو سب کچھ دے، خرچہ معاملات سب کچھ کرے، 11 مہینے کانڈ کرے، کیا گھر وس جائے گا؟ کیوں بھائیو گھر وس جائے گا؟ قطعاً نہیں بسے گا۔ ایک بندہ ڈیوٹی کر رہا ہے ہادی ٹیکسٹائل مل اندر آ کے ڈیوٹی تے کھڑا ہوندہ ہے، کیا ایک مہینہ ڈیوٹی کرے؟ 11 مہینے اس فیکٹری دے مالکان اس فیکٹری دے آرنر کیا بندے نو 11 مہینے فری کھاتے تنخواہ دیں گے؟ کیوں بھائی؟ ایک بندہ دکان پالے تے صرف ایک مہینہ چلائے، 11 مہینے بند رکھے گا دکان چل جائے گی؟ کوئی بھی کاروبار 2 لاکھ لا کے بندہ کاروبار کرے تجارت کرے، اگر استقامت نال نہیں کرے گا کاروبار ڈوب جائے گا، فیکٹری نو ٹائم نہیں دے گا، فیکٹری ختم ہو جائے گی۔ کوئی دنیا دے اندر رہن سہن دے معاملات انہاں دے اندر نہیں چلے گا۔ میرے بھائیو سچے وے کہ معاملات خراب ہو جان گے۔ ڈیوٹی پورا سال صرف ڈیوٹی ادھر نہیں کرنی جس دن او دی رخصت ہے او دی چھٹی ہے، باقی سب معاملات کرے گا۔ تو میرے عزیز بھائیو آؤ رمضان المبارک گزر گیا، ساڑھے وچوں استقامت ختم ہو گئی۔ نبی دے صحابہ ہمیشہ استقامت کر دے، ہمیشہ استقامت دکھان دے۔ اللہ سانو قرآن تے حدیث دی دولت نال مالا مال فرما دے۔ ذرا سارے آمین کہہ دے ہو۔ عزیزان من آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر دے رب دا قرآن آیا، پروردگار عالم
اعلان فرمایا تے کی آکھیا ان الذین قالوا ربنا اللہ، جیڑا بندہ کہندا کہ میرا اللہ ربنا اللہ، میرا رب اللہ ہے۔ توجہ کرنا انہاں لفظاں وال، او مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دی دعوت حضرت بلال رضی اللہ تعالی من لیا کہ ساڈا رب کون ہے؟ ذرا محبت نال بولو اللہ، پیار نال بولو اللہ، ماشاء اللہ۔ رمضان المبارک دے اندر میں تانوں جگا کے گیا تے جیوندیاں جاگدیاں نو چھڈ کے گیا، ذرا محبت دا اظہار کرے جی۔ اس گل دا جواب میں بار بار لواں گا اور تساں دینا انشاء اللہ۔ اللہ دے حکم نال میرا اللہ کہہ رہا بے شک او لوگ جڑے کہندے نے ربنا اللہ، کہ ساڈا رب کون ہے؟ اللہ۔ پھر ثم استقاموا، پھر ادھے پختہ ہو گئے، ڈٹ گئے۔ میرے امیرا جن نے آکھیا ربنا اللہ، انہاں نو آریاں نال چیر دتا گیا، لیکن زبان تے ترانہ ربنا اللہ، انہاں نو کرم کولیاں تے لٹا دتا پر زبانہ تے ترانہ ربنا اللہ، انہاں نو جناب آریاں نال چرا دتا گیا۔ انہاں کہیا ربنا اللہ، انہاں دے بدناں نو چیر کے الگ کر دتا گیا، لیکن انہاں کہیا ربنا اللہ۔ ذرا توجہ کرنا انہاں لفظاں وال، میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی حضرت عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالی عنہ، میرے امیرا کلمہ پڑھے آؤ لا الہ الا اللہ۔ ذرا محبت کرو، میں بار بار کہنا چنگا نہیں لگتا، ماشاءاللہ تسی جاگ دے ہو اور تسی مینوں جان دے ہو، میں تانوں جاننا، تسی مینوں پہچان دے ہو، میں تانوں پہچان دا۔ جتھے شرم کرن والی گل ہوئے اوتھے شرم کریا کرو، لیکن اللہ دا نام لے لگیاں شرم نہ کریا کرو، نہ شرمایا کرو۔ او دے حبیب دا نام اور او دے تے درود پڑھن لگیاں نہ شرمایا کرو۔ ہر موقع تے شرماؤ، لیکن اللہ دا نام لے لگیاں قطعا نہ شرماؤ۔ سونے نبی دا نام لے لگیاں، درود پڑھن لگیاں، سبحان اللہ کہن لگیاں، الحمدللہ کہن لگیاں، بالکل نہیں شرمانا۔ ذرا میرے نال محبت نال بولو، کی آکھیا ربنا اللہ، ساڈا رب کون ہے؟ پھر بولو ایک باری، پھر بولو ماشاءاللہ ماشاءاللہ۔ ذرا توجہ عزیزان من، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا ان الذین قالوا ربنا اللہ۔ میرے امیرا جیڑا بندہ استقامت والا، جیڑا بندہ حق تے ڈٹ گیا، استقامت اختیار کر گیا، جیڑا بندہ نمازی بنیا تے استقامت اختیار کر گیا، جیڑا بندہ روزے دار توبہ کر لوے اور عہدے تے پختہ ہو گیا، میرا اللہ نو 10 خوشخبریاں سنا رہے، 10 بشارتاں سنا رہے۔ ان الذین قالوا ربنا اللہ، میرے امیرا اجڑا بندہ استقامت والا، رب کہندا تتنزل الملائکہ۔ نمبر 1 اللہ اعلان کر رہے ہیں یہ نوتے اللہ دی رحمت والے فرشتیاں نو نازل کیتا جائے گا، اللہ دی رحمت والے فرشتے نازل ہون گے۔ اور نمبر 2 اللہ تخافو،
اللہ کہندا ڈرنا نہیں، ڈرنا رکھنا، اللہ تخافو ولا تحزنو، تے غم نہیں کرنا، غم دے معاملات یہ اللہ دی سپرد کر دینا۔ اور نمبر 4 کی آکھے آؤ وَأَبْصِرُوا بِالْجَنَّةِ، اللہ کہندا جنت دیاں مبارکہ، جنت دیاں خوشخبریاں، وَأَبْصِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، او جنت جدے نال تجھے بارے تھوڑے نال اللہ وعدہ کر لے آؤ۔ میرے اپیرا اگے الفاظ تے غور کر۔ نمبر 5 اللہ تخافو ولا تحزنوا وابصروا بالجنت التي كنتم توعدون۔ اگے رب نے آکھیا نحنو، یہ 5ویں نمبر تے خوشخبری فرمایا نحنو اولیاء حکم فی الحیات الدنیا، جدوں تو دنیا دے اندر رہے آؤ اسی تیرے نال نال رہے آؤ، ساڈیاں رحمتاں تیرے نال رہی آؤ، ساڈا فضل تیرے نال رہے آؤ، ساڈا کرم تیرے نال رہے آؤ، ساڈا فضل تیرے نال نال، ساڈیاں رحمتاں تیرے نال نال تے دنیا دے اندر رہے آؤ۔ اور اگلے لفظ تے غور کرو فی الآخرہ، کل قیامت دا دن ہوئے گا، یہ 6 باتاں ہو گئی آؤ، آخرت دے دن بھی تیرے نال ہی آؤ اور تیرے ساتھی آؤ۔ یہ نہ سمجھی میں آج کلا آؤ بلکہ میں اللہ تیرے نال آؤ۔ میرے اپیرا فی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي انفسکم ولکم فیہا ما تدعون۔ صرف دنیا تے نہیں، آخرت نو بھی، قیامت والے دن بھی میں اللہ تیرے نال آ۔ اور اگلے الفاظ رب کہندا جو تیرے دل اندر سوچ آئے گی کہ میں اے کم کرا، جو تیرے دل وچ آئے گا اللہ کہندا اسے ویلے ہی پورا ہو جائے گا۔ خیال تیرا ہوئے گا، پورا میں کراں گا، تیرا دل کرے گا۔ جنت دی اندر اپنی من مانی کرن نو عرش والا کہندا میں کہاں گا دنیا تے میریاں منیاں نہیں، اج میں تیریاں منی جانا وا۔ دنیا تے میری مرضی، او میرے بندے اج تیری مرضی، کل تیری مرضی سی، اج میری مرضی، کہو سبحان اللہ۔ تے اگے کیے نزلا من غفور الرحیم، عرش والا خدا اعلان کر رہے آؤ اور مسلمانوں پروردگار نے آکھے آؤ کہ تواڈا میزبان میں اللہ آپ بن گیا آؤ، تسی میرے مہمان تے میں تواڈا میزبان، اور میزبان بھی کیسا غفور الرحیم۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تیرا بدا قرآن آیا ہو، ذرا توجہ کریں نا لفظ عمل۔ تیرا میرا میزبان کون ہے؟ جیڑا بڑا معاف کرن والا ہو تے بڑا ہی رحم کرن والا ہو۔ اور مسلمانوں آؤ ذرا ان لفظات غور کرنا ہو۔ حضرت حذیفہ، حضرت عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ، آج میرے پاک پیغمبر علیہ السلام دا نوکر ادھے سامنے اگنوں چلا دیتا گیا، ادھے سامنے اگنوں چلان تو بعد ایک دیگ اگ دے اتے رکھا دیتی گئی ہے، ادھے اندر تیل پا دیتا گیا، اور مسلمانوں اس تیل نو اس طرح اگ دے اتے چلانا شروع کر دیتا، انہوں ابالنا شروع کر دیتا، جنہوں یہ تیل ابلن لگ پہ آؤ، جنہوں یہ تیل اس طرح ابارے کھان لگ
بے آؤ حضرت عبداللہ میرے پیغمبر دا صحابی ہے میرے مصطفیٰ دے نوکر نو لے آندہ گیا اور آکھیا گیا یا عبداللہ آکھیا عبداللہ آج تینوں چلا دیتا جائے گا آج تیرا جسم لا کر دیتا جائے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا نوکر اکھیاں آپ دیدہ ہو گئیاں ان اکھیاں جو چھم چھم سامن میں دیا بدلا دی طرح جدو پانی وسنا شروع ہو گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے اس نوکر دا رونا ویکھے ان ظالمہ دے دل اندر خیال آیا آکھیا حذیفہ ہن تو رو رہا اس وجہ تو کہ تیری جان چلی جائے گی اس وجہ تو آنسو بہا رہے آؤ کہ تینوں چلا دیتا جائے گا اس وجہ تو آنسو بہا رہے آؤ تینوں اس تیج کے دے اندر کرم جناب آئل دے اندر گرا دیتا جائے گا تے میرے پیغمبر دا نوکر کی اندر آندہ ظالموں مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے ظلم ہنس کے جو سہ جائے وہی کامل مسلمان ہے تسی کہندے اور ہو رہے ہیں میں اس وجہ تو آنسو بہا رہے آؤ میں اس وجہ تو رو رہے آؤ اس وجہ تو میری اکھیاں آپ دیتا اس وجہ تو میرے آنسو چھم چھم وسن لگ پے ذرا توجہ کرنا اینا لفظاں وال میرے دل اندر خیال آیا میں آکھیا مولا یہ میری ایک جان ہے جس طرح میرے بدن دیوال تے لونے انیاں میریاں جاننا ہوں دیا تے میں تیری رضا تو قربان کردہ جاننا ان الذین قالوا ربنا اللہ میرے امیر آؤ اللہ تیری زبان و سلامت رکھے سبحان اللہ کھن والے آؤ اللہ تینوں مکہ مدینہ دکھا دے اور مسلمانوں حضرت خبیب رضی اللہ تعالیٰ یہ کون خبیب میرے مصطفیٰ دا نوکر تے خادم میرے پیغمبر دا جانثار میرے پیغمبر دا فداکار میرے امیر جدوں میں ایدے والوے کھیاؤ اس طرح سولی دی طرف لے کے آ رہے نے جدوں سولی دی طرف لے کے چل دینے حضرت خبیب نو آندے نے خبیب ہن تیرے دل اندر خیال آندہ ہوئے گا ہن تو کہندہ ہوئے گا ہائے کاش کہ میں کلمہ نہ پڑھ داؤ حضرت خبیب آکے یا ظالموں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا یہ میری جان جا سکتی ہے پر میں اللہ دا نام لائن تو باز نہیں آ سکتا میری جان تے جا سکتی ہے پر میں اللہ دی توحید تو مکھ نہیں موڑ سکتا میری جان تے جا سکتی ہے پر میں اپنے رب دی عبادت تے بندگی تو ہرگز مکھ نہیں موڑ سکتا آخر کار انہا ظالمہ نے ایک وار کیتا انہا ظالمہ ایک بات کہیے آکھیا خبیب ہن تو سولی دے قریب آ گیا ایک منٹ بعد 2 منٹ بعد تینوں سولی تے چڑھا دیتا جائے گا حضرت خبیب مسکرا کے آتے نے الحمدللہ یہ نہیں آکھیا معاف کر دیو یہ نہیں آکھیا ہاتھ جوڑنا یہ نہیں آکھیا پیری پینا بلکہ آکھیا لا الہ نہیں بولے لا الہ انہا سولی والویخ کے کیا ہے تے تسی جامع مسجد رمضان ہاتھی ٹیکسٹائل مل اندر آکے چھامے بے کے نہیں کہہ رہے لا الہ الا اللہ پھر پڑھو لا الہ الا اللہ صحابی رسول سولی والویخ کے کہہ رہا کی اللہ اکبر سولی نو چوم کے تے سولی دا ہلارا چور گئے اے سن صحابہ ربنا اللہ ثم استقاموا اللہ سانو میں دین تے استقامت نصیب فرما ذرا اچھی کہہ دو آمین عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی
میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا اور مسلمانوں ربنا اللہ ثم استقاموا ان لفظات دے ذرا غور کر دے حضرت خبیب نو انہا ظالمہ کی آکھیا خبیب ہن تیرے دل اندر خیال آندہ ہوئے گا ہن تیرے دل اندر تصورات دے اندر ایک اللہ چل دیا ہون گیا کہ کاش تیری جگہ تے آمینہ تے لال ہوندے ہائے کاش کہ تیری جگہ تے تیرے دل وچ خیال ہوندہ ہوئے گا کہ میری جگہ تے عبداللہ دا چان ہوندہ سیمہ تعبیر ہوندہ ہائے کاش کہ میں نو سولی تے نہ چڑھایا جاندہ حضرت خبیب نے کیا آکھیا سالمو اے سولیے میرے دل اندر خیال آ رہے نے تسی کہندے ہو سولی دا حلال آؤ میں تے اینا بھی گوارا نہیں کر داؤ کہ میرے مصطفیٰ نو کنڈا نہیں چھپ جائے میرے پیغمبر کی تھلی تے جناب انہا قدمہ مبارکہ تے ایک کنڈے دی چپن بھی محسوس ہو جائے میں تے یہ بھی گوارا نہیں کر داؤ اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں کہ مکے والے آؤ سولی دیتا تے یار خبیب اج تیرا میرے امیرہ کی آکھے آؤ اور مکے والے آؤ سولی دیتا تے یار خبیب اج تیرا اس پاروں میں نو پھائے لامن کیوں تیرے سنگ لائیاں میرے امیرہ میرے پیغمبر دی محبت دے اندر آقا دے پیار دے اندر آقا دی عقیدت دے اندر نبی آخر الزمان دے پیار دی خاطر اج سولی دا حلارہ گواراؤ اللہ دی توحید واسطے اس سولی نو چم کے چٹک جناب چٹ کے ادا سہا ادا حلارہ لے لے آؤ اور مسلمانوں ربنا اللہ ثم استقاموا سب تو پہلا میرا میسج اور میرا پیغام ہے کہ اللہ نے تینوں رمضان المبارک داؤ مہینہ عطا کیتا اس پورے مہینے دیا ٹریننگاں تو بعد تیرا حق بندہ سی نمازی بن کے تیرا حق بندہ سی ذکر اذکار والا تیرا حق بندہ سی اللہ دے قرآن دی تلاوت والا تیرا حق بندہ سی آپس دے اندر محبت مودت والا مسلمان بن کے نکھر داؤ اور پیش ہو جانداؤ میرے امیرہ نمبر 2 یہ بھی سوچو کہ توبہ کی دیئے اس رمضان المبارک دے اندر اللہ نر گلہ کی دیاؤ آکھیا مولا معاف کر دے کدے آکھیا استغفر اللہ کدی آکھیا استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ کدی آکھیا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ قد آکھیا اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا قد آکھیا رب اغفر وارحم قد آکھیا اللہم اغفر لی میرے اپیرا جدو توبہ کر لئیے پھر سوچ اس گلوال کہ جنہ گناہاں تو میں توبہ کی تھی اس معافی تے ہے یا کوئی ناؤ جنہیاں اللہ تو استغفار کی تھی انہاں اللہ تے کھلوتا کہ کوئی ناؤ وہ بھی وجہ رب کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ جدو توبہ کر لئیے بندیاں اور صلح کر لئیے تے پھر بندیاں دسی دا کہ صلح میں کیتی یہ دلوں تے ثابت کی میں کری دا اپنے کردار نال اپنے عمل نال ثابت کری دا کہ تیریاں میریاں دشمنیاں مک گئیاں تیرے میرے جھگڑے رولے ختم ہو گئے
اج تو بعد تو میرا یار میں تیرا یار تیری میری صلح ہے اور لوگوں رب نال صلح کر لئیے توبو الاللہ جمیعا جڑا رب کہنا سارے مل کے توبہ کرو ایوہ المؤمنون او مومنو توبہ کرو کمیں توبہ تسی کر لو کامیابیاں میں دے دیاں گا توبو الاللہ ایوہ المؤمنون لعلکم تفلحون رب کہنا میں کامیاب کر دیاں گا کامیابیاں مل جان گیاں اللہ سانو سارے انو کامیاب و کامران بنا دے کہہ دو آمین آواز نہیں آ رہی آمین ذرا ایک باری مل کے کہو آمین توجہ کرنا گل وال رب دا قرآن تے قرآن دا اعلان الا من تابا یہ توبہ جنہ کر لئی نا جنہ توبہ کر لئی الا من تابا و آمنا وَعَمِلَ صَالِحًا ایک باری پھر کہو اچھا یار ایک باری کیا سبحان اللہ کہو کہنا گزارا نہیں بار بار کہیے تحقالی کوئی نہیں سبحان اللہ دے اوہ جڑی بندہ آپ کہوے تے دلوں کہوے رب نو پسند بھی ہوئی ہے ایک باری اڈوانس کہو سبحان اللہ پھر کہو ذرا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا قرآن تیری عصمت تو صدقے جاوا یا ایوہ الذین آمنوا یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبة نصوحا توبوا الاللہ جمیعا ایوہ المؤمنون ایوہ المؤمنون لعلکم تفلحون رب کہہ رہے ہیں رب توبہ تے جو توبہ کر لئیے تے دلوں کر لئیے تے صلح بھی کچی نہیں پکی دل وچ بے ایمانی رکھ کے صلح نہیں ہوتی رب کہندا دل وچ خیال آوے کہ زنا تو توبہ اللہ زنا کیتا معاف کر شرابہ پیتیاں معاف کر جوا کھیلیا معاف کر سودی کاروبار کیتا کھادا پیتا معاف کر میں لوکانو قتل و غارت کی تھی معاف کر ارستو آواز آندی ہے دل تو صاف کر لے گناہ میں معاف کر دیا دل تو صاف کر گناہ میں معاف کراں گا اور کیویں معاف کراں گا ارستو آواز آندی ہے تیرے گناہ وانو نیکیاں بنا کے معاف کر دیا گا یہ ہو گئی دوسری گل کہ رمضان المبارک گزریا استقامت ہے نماز پڑھن اندر قرآن دی تلاوت کرن اندر نفل و نوافل اندر کیا ہے استقامت جے نہیں تے استقامت ہونی چاہیے توبہ کر لئی توبہ واسطے بھی استقامت دا ہونا ضروری ہے اور 100 حد رسا سرے تے گنڈ میرا آخری پیغام ہے کہ دنیا تو جانا ہی جانا ہے رمضان المبارک گزر گیا رمضان المبارک کے مہینے دی اندر روزے رکھے سحریاں افطاریاں قیام قرآن صدقہ خیرات
زکات نماز تراوی اور قرآن دی بہار یہ سب کچھ کیتا ہے لیکن ایک کام نہیں کیتا کیڑا نہیں کیتا ذرا اوتے غور کریے جے کیتا تے رب راضی ہو جائے گا کہو انشاءاللہ پھر رب راضی ہوئے گا عید آئی عید والے دن لباس نوا عید آئی کپڑے سلاؤ درزیاں کول بھی ٹائم تے ویل کوئی نہ درزیاں کول بھی جناب اپھارا پن تے جناب متھے تے اکھا او یارو سجنوں دوستو بیلیو نہتیاں غسل کیتا کپڑے نوے عطر پرفیوم خوشبو ہاتھ منہ سب کچھ دھوتا ہے میں پوچھنا چاہنا کہ آج جڑا چھوٹا جہا دل یہ بھی دھوتا ہے کہ نہیں دھوتا رب جو کہہ رہا ہے وَأَبْصِرُوا بِالْجَنَّةِ تیرے واسطے جنت دیاں خوشخبریاں جنت دیاں مبارکہ اللہ ساریاں نو جنتی بنا دے ہوڑی ہوڑی کہیں دے جے اللہ سونے جنہ ہوڑی آکھے انہوں تھوڑا جا پیچھے رکھ کے دے دیں دے انہوں بھی دیں اللہ انہوں ساریاں نو جنت الفردوس عطا فرما ہوڑی ہوڑی کہہ رہے جدرہ اچھی کہو آمین تے انشاءاللہ ٹیسٹ ویکھے آجے اللہ تو سب نو جنت عطا کرے یار کیوں نہیں آمین کہیں دیں تو انہوں چاہی دی نہیں ایتھے توپ لگی ہوئے تو انہوں اسی والے کمرے بٹھائیے تے کی خوش نہیں ہو گے تے جڑی جنت جدا میزبان عرش والا خدا ہوئے گا کہو سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اے محلہ دے کئی اج ستا ہے پتہ نہیں دو منڈیاں دی وجہ تو ستا ہے ادھر منڈے شنڈے نے ذرا اچھی کہو سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے پوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے پوارے ہونگے بھنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی بھنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی بھائی جوانی ہوے گی سیدے مچھی دے لذیذ دے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے پوارے ہونگے داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی ایتھے پٹھی سیدھی استرے سیفٹی پٹھی سیدھی کہ وال کوئی نظر نہ آوے اوتھے رب نے داڑھی تے مچھاں آن دینی ہی کوئی نہیں ایتھے کہنا رکھ لو اوتھے کہنا میں آن بولو اللہ رکھن دی توفیق دے دے 1,24,000 نبیاں دی سنت ہے کوئی ولی ایسا نہیں جدے چہرے تے سنت سجی نہ ہوئے اللہ نصیب فرما دے سنو اہل سنت بنا دے داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف نبی والا داؤد دی آواز ہوے گی 32 سالہ دے جوان اوتھے سارے ہونگے 32 سالہ دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے سونی چاندی دیاں اٹاں دے محل ہونگے کہو سبحان اللہ اتھے کچا مکان کئیاں کل نہیں سونے چاندی دیاں اٹھان دے محل ہونگے کھاندے بن تو سونے اتھے کھانے ہونگے موجہ کر دے اتھے موجہ کر دے پہ سارے اتھے رب دے پیارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے جے کوئی لیٹے آتے لیٹے آئی کھائی جاوے گا جے کوئی لیٹے آتے لیٹے آئی کھائی جاوے گا جڑی نے
مچاوے اوتھے پائی جاوے گا جیڑی اوتھے میں مچاوے پائی جاوے گا ملے گا جو سوچا اوتھے ہی ملے گا جو سوچے اشارے ہونگے وچ جنت دے عجب نظارے ہونگے اللہ تو سارے انو جنت عطا کرے ذرا قرآن سنو تے سبحان اللہ کہہ دیا جے مثل الجنت اللاتی وعد المتقون پھر کہو مثل الجنت اللاتی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفى وانہار من عسل مصفى یہ جنت ہے جتھے دودھ دیا نہرہ چل دیا ہونگیا اور لوگوں جتھے پانی دیا نہرہ دے چشمے چل رہے ہونگے اے او جنت جدی اندر اللہ شراب طہور دلائے گا جنہیں زندگی دی اندر اس دنیا دی اندر شراب نوشی کی تھی جنت دی شراب تو ہمیشہ محروم ہو جائے گا رب جنت دی اندر جڑی شراب پلائے گا او دی لذت او دی مٹھاس او دی سمیل او دا ذائقہ کائنات دے ذائقہ چو انوکھا نرالا پیارا تے سب تو سوہنا ہوئے گا اور جنت میرے نبی نے فرمایا کائنات دے امام نے لوگوں اگر جنت دی حور دا دوپٹہ کی حور دا دوپٹہ ایک چپے دے برابر زمین تے آ جائے ساریاں حکومتاں لڑ لڑ کے مر جان اس ایک چپا دوپٹے دی وجہ تھا اور جنت دی حور سونے نبی نے فرمایا اگر آسمانہ تو جنت جو ایک چاہتی زمین تے مار دے کہو سبحان اللہ کل کائنات دے اندر صرف خوشبوواں دے ہلے کا دے ہلے خوشبوواں پوری دنیا خوشبو پھیل جائے اللہ انہاں سارے انو جنت دیاں حورا عطا فرما آمین نے کہندے حورے چاہیے دے تو انو کہو ہے کوئی سارے آمین اچھی کہو عزیزان من آمیرے مسلمان ویران کڈا سوہنا سما پر بہار ہوئے گا اور جدو جنت اندر رب دا دیدار ہوئے گا کیسا سما ہوئے گا اوتے رب نو اے ویکھ دے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے ذرا اللہ واسطے غور کرنا جڑی میں بات عرض کرنی چاہنا او مسلمانوں اج دنیا دے اندر رہ کے تسا اس بات دے غور نہ کیتا جناب عید آئیے تے کپڑے نویں پا لینے عید آئیے تے عیدیاں موجاں تے بہاراں تے خوشیاں یہ سب کچھ منان واسطے بندے اپنی اپنی جگہ تیاریاں کرتے نظر آئے نے تے میں سوال کرنا چاہنا ہوں اس عید دے موقع تے اس عید دے وقت تے کہ اپنی بہنہ دا خیال رکھے آیا کوئی نہ ہو اپنے بھائیاں دا خیال رکھے آگے کوئی نہ ہو آخر تیرے بھائی نے دنیا دے اندر آئی سو اقربہ تے رشتہ دار یہ نال پیار کیتا کہ کوئی نہ ہو کیا کھلیاں عید منائیے یا اپنے بھائیاں دے نال مل کے عید منائیے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملانگے میاں محمد بخش صاحب نے آکھے آؤ اور میں اس بات دے عرض کراؤ کہ کیا تو دنیا دے اندر آج عید دا چن ویکھے آؤ تیرا باپ دنیا دے حال انہوں راضی رکھے آ کہ کوئی نہ ہو تیری ماں دنیا دے انہوں
نو راضی رکھیا کہ کوئی نہ ہو اور مسلمانوں او دی عظمت دے کیا کہنے جدے موبائل تے بیل آئیے تے لکھیا ابو جی او کتنی خوش قسمت شخصیت ہے جدے موبائل تے بیل آئیے تے لکھیا ماں یا لکھیا امی جان یا لکھیا مدر آ میرے امیرہ جتھے لکھیا موبائل اتھے لکھیا پاپا اتھے لکھیا فادر آخر اے منظر ہے یا کوئی نہ او مسلمانوں او دی عظمت نو سلام کراؤ جدی ماں یا جدا باپا زندہ پھر او دی عظمت نو سلام کراؤ جدا ماں باپ او دے تے راضی جدا ماں باپ او دے تے خوشے آ میرے امیرہ عید دے موقع تے ویکھتے صحیح نہ ہو کہ اپنی ماں نو راضی کیتا یا ناراض رکھے آؤ ماں نو خوش کیتا یا ناراض ویکھے آؤ آ میرے امیرہ بد قسمت او انسان بد بخت او انسان کہ جنی زندگی دے اندر ماں یا باپ عید دے موقع تے انہاں ماں نو جناب سلام تک نہ کیتا ماں نو عیدیاں مبارکاں نہ دتیاں باپ نو عیدیاں مبارکاں نہ دتیاں باپ دے کالجے نال کالجا نہ لایا بد قسمت او انسان تے مینوں یاد آیا اس جگہ تے ترجمہ بابا جی انج کر دے نے اللہ جنہاں دے ماپے نے انہاں دے ماں باپ نو سلامت رکھ کہہ دو آمین پھر کہہ دو عید آئی میرا لال نہیں آیا اے دنیا دے اندر کون ہے اللہ دی عزت دی قسم صرف کلی ماں ہے جدے دل اندر خیال ہوندے نے جڑی اپنی اولاد دے صدمے برداشت نہیں کر دی پت بھاویں برا ہووے ماں برا کہندی نہیں بچے آنا کدے بھی او دکھ کدے سہندی نہیں یہ ماں ہے جدے دل اندر خیال ہوندے نے اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں کہ میں انج دیاں ماواں ویکھیاں نے جڑیاں اولاد دی وجہ تو دکھی نے جڑیاں اولاد دی وجہ تو پریشان نے اس طرح دیاں ماواں ویکھیاں نے جنہ دیاں رات دیاں نیندراں اڑ گئیاں میں آکھیا ماں کیوں آنسو بہا رہی ہے کیوں ماں جی رو رہے ہو اگو جواب آیا کی پوچھنا پتر میں اپنی اولاد دے ہتھوں بڑی تنگ اپنی اولاد دی وجہ تو بڑی افسردہ اپنی اولاد دی وجہ تو بڑی پریشان اپنی اولاد دی وجہ تو بڑی غم زدہ اپنی اولاد دی وجہ تو ہائے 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 تیری ماں دے 10 پتر نے ماں ناراض بھی ہو جائے تے ماں کہنی ہے میرا لال نہیں آیا میرے لال نو بھوک لگی ہوئے گی میرے لال نو کی ہو گیا میرا لال نہیں دسے آؤ ایک ماں ہے جڑی دنیا تو گئی ہے او دا پتر آج دنیا تے باقی ہے یہ دی ماں جدو دنیا تو ٹر گئی یہ دے بابا نے شادی کر لئی ہے جدو شادی ہوئی ہے اس تو بعد اس بچے نو پوچھے آگے آؤ آکھیا بچے میں ایک سوال کرنا چاہنا او ماں چنگی کہ اے ماں اچھی اینا دعا چو کیڑی ماں ہے جڑی اچھی ہے اینا دعا چو کیڑی ماں ہے جڑی چنگی لگ دیئے دستے صحیح نہ تے جواب کی آیا ذرا توجہ کر جواب آیا آکھیا اے ماں سچی ہے او ماں جھوٹی ہے کی مطلب کہ میں لڑکے ناراض ہو کے ٹر جاتا ہوں تے جدوں میں کہندا میں روٹی نہیں کھانی وہ پیچھے پیچھے پھر دی کئی بہانے بنا کے کھلا دیتی عید آئی میرا لال نہیں آیا سالہ خیر ہوئے او دے دم لال ہار سگار چنگا نہیں لگدا کسے شے نظر نہ جمدی سکھاں والے
سکھ نال عید مناون تے میں رات گزارا غم دی یار فریدا میرا لال نہیں آیا میری عید کسے نہ کم دی اس واسطے مارز کرنا 100 ہاتھ رسا سرے تے کن کپڑے نویں پا لے نے اپنا چہرہ جناب دھو لیا وال شیمپو نال صاف کر لے نے اپنے بدن تے عطر پرفیوم بہا لے نے کیا اے دل دا ٹکڑا بھی صاف کیتا کہ کوئی نہ یہ دے جو حسد بغل کی نہ تے نفاق بھی کٹیا کہ کوئی نہ ماں دے بارے دل صاف کیتا کہ کوئی نہ اپنے بھائی دے بارے سے دل صاف کیتا کہ کوئی نہ اپنے دوستان دے بارے دل صاف کیتا کہ کوئی نہ اے جڑی تیری ماں جمیے او دے سر تے بھی ہاتھ رکھیا کہ کوئی نہ کہ میں رشتے نبھا کے جا رہے ہیں جے کچھ نہیں ہو کیتا تے سن لے تیرے روزے تیری نمازاں تیرے حج تیرے عمر جے تیرا ماں باپ راضی نہیں اینا کمہ تے عملہ دا بھی پیدا کوئی نہیں جے رب راضی کرنا ہے اینا رشتیاں نو راضی کر جے رب راضی کرنا تے دل صاف کر جے رب راضی کرنا تے ماں باپ راضی کر جے رب راضی کرنا تے معاشرے دے اندر اجدی بہار پیدا کر جڑی مدینیوں چلیے میرے مصطفیٰ کیا کہ معافی منگنا سکھ لو معاف کرنا سکھ لو اے دے اندری عزت اللہ کو دعائے اللہ مسلمان بنا دے